صبح شام رو کے ایو منگی کر مومنا دعا ہن تشال وسے گھر حسین دا شام رو کے ایو منگی کر مومنا دعا ہن تشال وسے گھر حسین دا ہائے شام رو کے ایو منگی کر مومنا دعا ہن تشال وسے گھر حسین دا شام رو کے ایو منگی کر مومنا دعا ہن تشال وسے گھر حسین دا مدتاں دے مارے ہوئے دیوے کوئی جندرے لا ہن تشال وسے گھر حسین ہائے کر لے ہائے کر لے کوئی نظر رہا ہن تشال وسے گھر حسین دا مدتاں دے مارے ہوئے کوئی نظر رہا ہن تشال وسے گھر حسین دا اکھیاں ویکھن ویلایا وے سگرا نو رب ویر ملا دیاں دے پردے ہونی سگرا نو رب ویر ملا وے بیٹھے رہن کول صدا ہر ویلے بین تے بھیرا ہن تشال ہائے حسین شابہ ہر ویلے بین تے بھیرا ہن تشال وسے گھر حسین دا بیٹھ رہن کول صدا ہائے حسین جڑے نہیں رنے میں نے دکھے آئے غازی نو بازو مل جاون لٹیاں چادر واپس آئے حسین آئے حسین آئے حسین لٹیاں چادر واپس آمن آکھے دی علی دی غازی ہتھنل بر کے پوا ہن تشال آئے حسین آئے حسین کوئی کام سے نصیب ماں پیو دے تے نہیں رہ سکتی ایک لالا حیران میں کہ میں سگرا نے دکھا پیو دا باندھا ہائے حیران میں کہ میں سگرا نے دکھا پیو دا باندھا ہائے منہ کر کے پسے اکبر دے آکھے دل وچ کر اندازہ تو سنٹور ونجنا ہے میں مار ونجنا ہے میرا چیسیا کون ہے ہائے ہائے اور انہیں حسین حقل مار گیا دے غازی ویر غازی رو گیا دے جی وارث تطہیر عباس انہا مسافران دی لسٹ بنا جنہ کربلا ونجنا ہے عباس قلم دوات چاہے آئے قلم دوات چاہ کے شبیر دے قدمہ بہ گئے حسین رو گیا دے غازی یاد رکھی جندہ نام میں لکھواں صرف او دا نام لکھنا ہے جندہ نام میں نام لکھواں او دا نام نہیں لکھنا بہتر مولا جی میں تو آڈا حکم غازی دوجی گل یاد رکھی سفارش کسے دی نہیں کرنی باہمیں تیری دی ہوئے باہمیں میری دی آئے آئے بہتر مولا
جی میں تہاڈا حکم مکیا مصاحب غازی نے پہلی سطر رجسٹر تے اپنے کولو لکھیے حسین آدھا کیا لکھے ہی عباس آدھے مولا جڑا بابا علی لکھدا نصر من اللہ و فتح قریب نصر من اللہ دا نام آیا ہے حسین رنائے تے روکیاں دے غازی نصر من اللہ او لکھ دینا تے جڑے وین دین کرین لڑائیاں او تو انا للہ لکھ غازی میرے نال نظارہ ہائے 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 دھیاں دے پردے مولا گواہی حسین آدھا لکھ کر بلا دے شہیدہ دے نا اپنا نام لکھ میرا نام لکھ اکبر دا نام لکھ قاسم دا نام لکھ عباس لکھے آئے آ گئی حسین دیاں بہنہ دیواری جدہ بہنہ دیواری آئیے حسین آدھا لکھ زینب بنت علی زینب دا نام آیا ہے قدمہ تے آتلا کیا دا ہے تو لو محفوظ دا مالک ہے تیرے ہاتھ ویچ کول تقدیر ہے او مینو زینب لکھنا نہیں ہوندہ اے آپ چکارا آدھے میں کی میں لکھاں او علی دی دیئے